بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھیناں، بھراواں، میرے طرفوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ کہ اج فروری دی 5 تاریخ ہیگی اے، بدھ دا دن اے ماشاءاللہ۔ تے ایس ٹائم جیہڑا اے نا فروٹ منڈی آ گئے آں، پہلے تاں ہیگے سی دوسرا سبز منڈی وچ۔ تے برائے مہربانی کہ جیہڑا میرا دوسرا چینل اے نا، اوہدے تے تسی وزٹ کیتا کرو، کسے نوں نہ لگی ہووے تے انشاءاللہ اوہدے تے لگ جائے گی۔ اوہدا ناں اے اسلم یوٹیوبر۔ سنا کی ریٹ لایا، کی ریٹ لایا؟ 950 دا دھڑا۔ آیا 500 کنے بابے دا؟ نہیں، نہیں، دھڑی کنے دی دے رہے؟ 250 دی دھڑی۔ دیکھو جی، 250 دی دھڑی، 50 روپے کلو، یعنی کہ تسی باہر ویکھ لو کہ ایہو ہی ایہہ 100 روپے پائیا ویچدے پئے۔ 250 لجا کے نا تے 100 روپے پائیا ویچدے پئے۔ اگر جیہڑا بندہ 20 کلو ویچدا اے، تسی مینوں دسو کہ جیہڑا 20 کلو ویچدا اے، اوہ کنے پیسے کمائے گا؟ ایہہ دیکھو نا، واجاں ماری جاندا اے، واجاں ماری جاندا۔ ایہہ اے مالٹا، ایہنوں کہندے نیں مالٹا، ایہنوں مالٹا کہندے نیں۔ اج انشاءاللہ پچھاں گے بھئی کیہڑی جگہ تے بیٹھے نیں، کیونکہ بعض اوقات لوک بڑے کمنٹ کردے سی کہ یار ایہہ بزرگ کیہڑی جگہ تے بیٹھے ہوندے جتھے مالٹا اچھا پیا ہوندا اے نا، کیونکہ میں اگلے دن وی بنا کے لگیا سی ویڈیو۔ سر جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر جی، میں پرسوں چوتھ وی جیہڑا نا تہاڈی ویڈیو بنا کے لے گیا، تہاڈے مال دی ویڈیو بنا کے لے گیا۔ سب توں پہلے تاں لوکیشن دسو، کیہڑی لوکیشن تے بیٹھے جے؟ دکان نمبر دسو جی۔ دکان نمبر 33، 33، شریف خان۔ بس بیٹھے اللہ دے آسرے تے، کم کوئی نہیں چوہدری صاحب، باہر لنگھن دیندے نہیں اے، سودے لگدے نہیں اے منڈی چ۔ لوک کہندے نیں اسی جانے آں، جیہڑی توں جگہ تے جا کے ویڈیو بنانا نا، لوک سانوں لبھدے نہیں اے۔ اسی جانے آں سودا لین، اوہ لوک سانوں لبھدے نہیں اے کہ اوہ لوک کیہڑی جگہ تے بیٹھے۔ آئی سمجھ؟ ہاں جی۔ اک تاں تسی اصل بیٹھے نیں گلی دے وچ بیٹھے جے۔ لاہور منڈی، 33 نمبر۔ ایتھے کوئی سہولت نہیں اے۔ ایہہ مالٹا پیا اے، پیٹی کنے کنے دی؟ ایہہ 2000 دی اے، ایہہ 1700 دی اے، 60 دانا اے، ایہہ 48 دانا اے، ایہہ 80 دانا اے، 1500 دے۔ ایہہ سنترے، سنترے 1700 دے، 2000 دے۔ سنترے پرانے زمانے دے، 70 سال پرانے۔ ہاں۔ السلام علیکم سر۔ سر جی، کی ریٹ لایا بیر دا؟ ریٹ بھائی 350 اے، 400 اے، 450 اے بھائی۔ یعنی کہ تسی فیر بہہ کے ٹالدے جے؟ نہیں، اوہ اصل پترا ہی ویچی دا، ٹال کے نہیں ویچدے اسی۔ ٹال کے اگے ویچ دینا 700-800 دی دھڑی ویچ۔ یعنی کہ اوتھے ہی تہانوں توڑے اچھے ماڑے مل جاندے۔ جس حساب دا مال، اوس حساب نال پلٹ کے ویچی جانا۔ ٹھیک۔ ماشاءاللہ جی، اسی ہن آ گئے نیں پیٹیاں والی سائیڈ تے، کیونکہ ایتکی پیٹیاں تہانوں پتہ بڑیاں گھٹ آئیاں نیں، ایتکی زیادہ جالی استعمال اوہناں نے ایتکی زیادہ جالی استعمال کیتی۔ اوہ کہندے نیں پیٹی جیہڑی نا، پیٹی سانوں بڑی مہنگی پیندی اے، تے اوہدی وجہ نال ایتکی اوہناں زیادہ جالی استعمال کیتی اے۔ سر، کنے دی پیٹی اے تے کنے دانے نیں؟ ایہہ 60 دانا حساب، 60 دانا۔ ایہہ ہیگا 1500 دا، 1450 دا، 1400 دا ویچنے آں۔ پنج درجناں نیں؟ ہاں جی۔ جے اگر 1400 نوں ویچو تے 1200، 1500 نوں ویچو تے 300 نوں پے گئے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ درجن۔ ہاں جی۔ جے 1400 نوں ہوئے تے 275 نوں ہو گئے۔ ہاں جی، ہاں جی۔ ایویں ہو گئے نا سر جی۔ ایہہ ریٹ ہو گئے۔ ہاں جی۔ فی الحال ایہہ تاں فیر دوسریاں نال تے ایہہ وارے دا اے۔ وارے دا اے۔ اوہ تاں 1700، 1800۔ دانے بالکل ایویں ہی ہن۔ ایویں ہی نیں۔ تھلے توڑی۔ اللہ دی مہربانی۔ ماشاءاللہ، فیر تاں بڑی زبردست۔ فیر تاں تہانوں میں، کنے دانے آ؟ 80 دانا کنے دا سر؟ 1650 روپے۔ 1650 دا 80 دانا۔ لیکن ٹھیک کھان والا دانا، زبردست دانا۔ ایہہ وی 80 دانا؟ ایہہ 100 دانا کنے دا سر؟ ایہہ 1500 دا۔ کیونکہ تہانوں کنے دانا اے؟ 100 دانا بھائی۔ کنے دا سر؟ ایہہ 1750 روپے۔ 1750 دا۔ ویکھو نا، 1600، 1700، 1800 توں تھلے تاں بالکل ہے ہی نہیں نا، کوئی نام ہی نہیں لیندا کہ ایدوں تھلے اسی نام ہی لے لئیے۔ تو تیز ریٹ ہے۔ تھوڑا بہت تیز ریٹ ہے، بہت تیز ریٹ۔ خون سک جاندا اے، ہیں؟ او ماڑا بندہ، ماڑا تکڑا نہیں کھاندا پیا ایس ٹائم تے توں ماڑے دی گل کرنا اے۔ تے مینوں توں سستا ریٹ دسنا اے۔ میں کہیا بھئی وپاری اے یا ویچن والا اے، مینوں جو اوہنے ریٹ دسنا، میں تاں اوہی دسنا۔ ہیں؟ جیہڑی تسی اگے کنج پٹدے پئے نیں، 600-700 روپے درجن ویچدے پئے نیں، اوہ میرا گناہ اے؟ میں تاں ایتھوں the rate دسنا اے۔ یا تاں انج کہون نا، میں اوتھے آ جانا نا ایہناں دے کول، تے مینوں اپنا ریٹ دسن بئی کنے دا ویچدے پئے۔ اپنی ایمانداری نال میرے سامنے گاہکاں نوں دیون۔ دانا جیہڑا ہے 500 روپے درجن پینا تے کی بھا ویچیے؟ میں ایہو ہی گل کر رہیا نا، ویچنا تاں ایہناں اپنے بچیاں دی روٹی کماونی نا، ہاں جی۔ ویچنا تاں ایہناں ہے۔ بالکل۔ بھاویں 700 نوں ویچن، بھاویں ویچن 600 نوں، بھاویں ویچن 650 نوں۔ ویچنا تاں ایہناں ہے نا۔ بالکل۔ میرے تے اعتراض کیوں دیندے؟ میں تاں بئی ایتھوں پچھنا، لالا جی کنے دا ہے؟ 60 دانا، 100 دانا؟ کنے دے دے رہے نیں؟ 950 دا پانا۔ 950 دا؟ پکی گل ہے؟ ایتھوں ہن کوئی بندہ کہوے کہ پیسے کڈھ کے دینا تے توں دیویں گا 950؟ میں فیر 1500 ہی دیاں گا۔ فیر توں اپنے ایمان نوں قینچی لا رہیا یا اینے بندیاں دے ایمان نوں قینچی لا رہیا؟ 1350 روپے دا۔ او شہزادہ لگا، فیر ہن سدھے رستے تے آ گیا نا۔ جی، 1350 روپے ریٹ ہے بھائی۔ جیہڑا بندہ جیندا دل کردا ہے، 1320 روپے دیوے، پلیاں کھلیاں بند کراواں گے۔ جو دکھاواں گے، اوہ دیاں گے جناب۔ ایہہ کنے دا وکے گا، سانوں ایہہ وی دسو نا تسیں۔ ایتھے نیٹ تے دس دے، اگلے نیٹ تے آ۔ 10 روپے دا وکے گا بھائی نا۔ 10 روپے دا وکے گا، 700 لاؤ۔ ہاں جی، 700 لائیے تے اک پلی پچھے تسیں 300 روپیہ کمانا چاہندے ہو۔ تے کرایہ کنا پینا؟ اک پلی پچھے سارا خرچہ پانے سے 100۔ اچھا، اپنی ایمانداری نال، اپنی ایمانداری نال دسیں، ایہہ 10 روپے دا دانا ہے نا؟ ہاں جی، 10 دا ہی وکے۔ ہیں؟ لیکن قسم چک کے کہہ، اپنی ایمانداری نال بئی 10 روپے دا ویچیں گا؟ کوئی نہیں خریدے گا۔ بھائی، تسیں اپنی گل، ہس کے۔ کی ہو گیا جی؟ ہس کے۔ 10 توں ودھ کوئی بندہ نہیں خریدے گا۔ شاہ جی، ایہدے وچ تسیں ڈبل کماؤ گے۔ جیہڑا 60 دانا ہے، بلکہ بابے ہوراں نے تے 60 دانا دسیا، تے میں کہندا پیا بئی جیہڑا 36 دانے نیں، اوہ وکدے پئے 2000 دے۔ بابے ہوری تاں 60 دانا دس رہے نیں، 36 دانے وکدے پئے 2000 دے، 48 دانا وکدا پیا بابا۔ ایویں گل ہے بابا جی؟ لیکن بابا جی، فرق ہوندا ہے صرف مال دا۔ جنا گڑ پاؤ، مٹھا اونا ہوندا ہے، اونی زبان نوں لذت آندی۔ ایہہ 36 ہے، کنے دا سر 36؟ 36 1500، 1450۔ ہن ویکھو نا، دل کردا ہے نا، بھاویں 36 دانے، تن درجن ہے۔ مال بڑا بڑا۔ لیکن مال تاں ہے نا۔ مال، کیونکہ اوہ بچے نے صحیح گل کیتی کہ ایتھے دو نمبری بڑی چلدی ہے۔ دو نمبری اس طریقے کہ تہانوں دکھان گے کوئی، دین گے کوئی۔ نہیں، ایہہ نہیں کم کرنا۔ جو دیکھو گے، جیندے تے ہتھ رکھو گے، اوہو ہی لینی۔ ہاں، دوسری پلی لوو گے نا، اوہنوں کھول کے ویکھو، اوہنوں ویکھو، اوہدے وچ دانے کیہو جیہے نیں، کیہو جیہے نہیں دانے۔ کیونکہ بعض اوقات ایہناں نے اک اک دانے والی پلی جیہڑی نا، اوہ علیحدہ اک لا کے اتے سیمپل دے طور رکھی ہوندی ہے۔ ٹھیک ہے نا؟ ایہو جیہے لوک ہین جیہڑے اوہ جیہڑا نا ہیرا پھیری جیہڑا نا وچ کردے نیں، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ تے کئی ایسے وی ہوندے نیں ایماندار کہ اوہ بڑی اچھی چیز تہانوں دین گے، تہانوں مزہ آ جائے گا چیز دا۔ ایہہ 60 ہے۔ کنا دانا جی؟ ایہہ 80 دانا، 60 دانا، پچھے وی 60 دانا ہی۔ حاجی صاحب، 80 دانا کنے تے 60 دانا کنے؟ 1320، 1320۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ 1320، 1220۔ ہن فیر سودے ویچنے ہوندے نا، اوہ آہندے نیں پکڑ پلی جیہڑی کھولنی کھول۔ اوہ وی 1320 دا۔ آکھی جاوے 19 تے 20 دا فرق آ جائے۔ کنا منگ رہے؟ 60 دانا؟ ہیں؟ 60 دانا؟ 80 دانا؟ ایہی سائز ہے؟ ہیں؟ 19-20 دا فرق ہوندا ہے۔ چلو، 19 تے 20 دا تاں ہو جاوے تاں بڑا گل ہے، زیادہ ہووے تاں فیر بڑی تکلیف ہوئے گی۔ ایہہ وی گل یاد رکھے۔ باقی بندہ تاں کھرا ہے، کوشش ایہہ ہے۔ 16 کلو کنا ہوئے گی ایہہ؟ ایہہ 15 کلو توں اتے ہوئے گی 80 دانے۔ ایہہ پٹھے پا کے نا پنڈ ایڈی بنا لیاں گا، فائدہ ہی کوئی نہیں ہونا۔ 60 کنے دا، 80 کنے دا؟ اوہ 60 ویچیا، 80 ہیگا 1850 روپے دا۔ اللہ اکبر، 1850 دا 80 دانا۔ ہاں، دانے کھان دے حق دے۔ ایہہ گل ہے، دانے مٹھے نیں، کھان دے حق دے۔ اوہ اوویں دا نہیں کہ جیویں بالکل کیچڑ پوٹی مال ہوندا نا، بالکل چھانٹ مال ہوندا، اوہ نہیں مال۔ لیکن ہاں، سوہنا ستھرا مال۔ موسمی دا وی ریٹ جیہڑا نا ایس ٹائم تھوڑا جیہا چڑھیا ہویا۔ السلام علیکم جی۔ حاجی صاحب، کی حال ہے؟ حاجی صاحب، کنے کنے دی پلی موسمی دی؟ موسمی شکری ہے۔ موسمی ہے، موسمی 80 دانا پورے گن کے دے۔ اچھا بزرگو، بڑے لوک ایہہ کلیم کردے نیں کہ سانوں ایہہ کہندے نیں پورے ہن دانے۔ ہاں، پورے نہیں نکلدے۔ پورے دانے نہیں نکلدے۔ ساڈے کول جیہڑا مال آندا نا، اوہ پورے ہوندے۔ سر، میں اوہ گل میں کرن لگا نا۔ ساڈے چار پنج وچ ایسے لوک وی ایماندار ہن، اوہناں دے دانے دو ودھ وی نکلدے۔ ودھ نکلدے۔ ہاں جی، ہاں جی۔ ساڈا ایس بی مارک اے، ایس بی۔ پورے دانے ایتھے گن، 60 دانے دے 61، 62 نکلن۔ اک منٹ۔ 60 دانے دے 61، 62 نکلن۔ اوہ بھائی ہوری وی میں دکھانا کہ جیہڑے اپنی گارنٹی چیز دیندے نیں نا، اوہ بار بار وچ بول رہے سی کہ بھئی میرے نال گل کرو۔ بالکل۔ ایہہ بھائی ہوری ہن جیہڑی اپنی چیز the guarantee دیندے نیں، ٹھیک اے نا؟ اگے وی میں دو، تن، چار واری آیا، لیکن مینوں کسے نے کمنٹ کر کے نہیں کہیا کہ بھائی ہوراں دے مال وچ کوئی دانا گھٹ گیا اے یا ودھ گیا اے، نہیں۔ اوہ کہندے نیں ودھ دانا آ جاندا، گھٹ نہیں اے۔ اک دو دانے ودھ۔ اپنی دو گڈیاں ویچ تے فارغ ہوتا اے۔ صبح تے پھڑی تے مال چیک کرن، دانے گنتی کرن، لے جاویں۔ میرے 1000 نگ اک گڈی چ آیا، 700 اک، 1700 نگ میں۔ مارکا دس نا، ایس بی مارکا۔ خالی کھلوتی ہوئی اے۔ ایس بی مارکا تے ایم آر مارکا۔ اچھا، ایہہ جیہڑا اے مال، ایہہ وی تہاڈا ہی اے؟ نہیں، میرا ایس بی مارکا۔ اچھا، ایس بی مارکا۔ تیرا تاں 100 دانے دی پیٹی 1550 روپے دی ویچی۔ آہا، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ مالٹا، ایہہ مصر دا مالٹا اے۔ ایہہ کہندے نیں بیج توں بغیر ہوندا اے مالٹا، ایہدے وچ بیج نہیں ہوندا۔ ماشاءاللہ جی، ہن اسی موسمی دا وی کچھ ریٹ پچھنے آں کہ موسمی the rate کی اے۔ حاجی صاحب، ریٹ تاں دسو کنے دا اے؟ 80 دانا، 60 دانا؟ 80 دانا ہیگا جی 720 روپے دا تے 60 820 روپے دا۔ ایہہ جالی وڈی اے، ایہہ لوکاں دا وزن ہوندا 9 کلو، ایہدا وزن اے 11.5، 12 کلو۔ تس کر کے ریٹ زیادہ اے۔ ایہہ وپاری دا ناں۔ اشرف، 86 ہو گیا جی۔ 12 بھائی۔ ایہدا 12، 13، 14، 15 بھائی، 16، 17، 18، 19، 2000، 2000 روپے، 86 نمبر۔